چپ کر جاواں اور رو کے مویاں ماما والے آپ چپ کر جاواں تے آپ فرما دینے ماں دا پیار ماں دا پیار سمندروں ڈونگا ماں دا پیار بولو سبحان اللہ ماں دا پیار سمندروں ڈونگا ایدہ انت کسے نہ پایا جنت پاک نبی فرمایا تے آپ فرماندے نے ساری عمر اللہ اللہ اکبر ساری عمر گزاری پہ کے جانا حضرت میاں صاحب نے ساورے قبر نو فرمایا ہے آگے تو اڈی سمجھ ہے جتھے جس طرح سے استعمال فرما لو اب فرما دینے ساری عمر گزاری پہ کے آخر ساورے جانا کجے او ساس کجے تا جانا جیڑے پردے مانے کجے او ساس کجے تا جانا ہر ایک چیز حضرت میاں صاحب نے وقت بادشاہ نے مخاطب ہو کے کلام لکھیا ہے آپ فرما دینے ہر ایک چیز بازاروں لبدی سن پائی سلطانہ ماما جائی کوئی چیز نہ جاگتے پامیں ٹھونڈیے کل زمانہ تے آپ فرما دینے چل دیاں نے جس ویلے سجنوں اس ویلے پھر چیتے آمن وچھڑیاں یا ماما تے آپ فرما دینے اللہ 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 اللہ
کر دیاں جیواں وچ اللہ مر جاواں اٹھ دیاں بہندیاں پھر دیاں ٹر دیاں تیرا اسم پکاواں اور اگلا شعر 4 پیغام آپ فرماندے نے اللہ اللہ بولو اللہ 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 کر دیاں ربا میری جان کڈائی ماں پیو مرشد راضی ہوں فضل کریں رب سائیں ماں پیو مرشد راضی ہوں فضل کریں رب سائیں تے آپ فرماندے نے میلا میلا اللہ اکبر بھائی نوید دا میلہ اجڑ گیا ہے دعا کرو اللہ تبارک و تعالیٰ انہوں نے منگیاں دعاواں انہوں نے آنکھ قبول فرمان آپ فرماندے نے میلا میلا ہر کوئی آکے میں بھی آکھاں میلا جس میلے وچ میل نہ ہووے او میلا کادم میلا تے لے ہن یار حوالے رب دے دناں دے اس دن عید مبارک ہو سے جس دن